لو ہاں میرے سنگیو، مارننگ ٹائم دی صبح دا۔ تے ماموں پاکستانی تہانوں نظارے دکھا رہیا جہلم سٹی دے۔ پہلاں کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ تے اج موسم بہت ہی پیارا ہے۔ اتنی بارش ہوئی ہے رات نوں، اتنی بارش ہوئی ہے کہ میں تہانوں کے دساں، بہت بارش ہوئی ہے، بہت بارش ہوئی ہے، جیہدی وجہ توں چھت ساڈا تک لو سارا گلا۔ تے ہن وی جیہڑی ہے نا، فیر دوبارہ کے کہندے نیں، کن من، کن من سٹارٹ ہو گئی جے۔ تک لو تسی، تہانوں ایتھوں پانی توں اندازہ ہوئے گا۔ ایہہ ہے، نظر آیا جے سنگیو؟ کن من فیر سٹارٹ ہو گئی ہے۔ تکو ہے، ہلکی ہلکی تیز پئی ہوندی ہے۔ میرے موبائل تے وی پانی پینا شروع ہو گیا۔ تے ویدر بہت اچھا ہو گیا۔ گرمی ہو گئی سی کل، پر اللہ کیتا کہ موسم بڑا خوشگوار ہو گیا۔ خوشگوار جیہنوں کہندے نا، اوہ موسم ہو گیا الحمدللہ۔ بہت بارش ہوئی ہے بابا جی، بہت بارش ہوئی ہے بابا جی۔ چیک کرو، نظارے چیک کرو تسی سارے علاقیاں دے۔ بیوٹیفل موسم ہو گیا۔ ایدھر دیکھو ہاں سنگیو، دیکھو ہر طرف خوبصورت ویدر دے نظارے نظر آن گے تہانوں۔ دیکھیں، بہترین موسم ہو گیا، بہترین۔ لگژری موسم جس نوں کہیا جاندا نا، اوہ ہو گیا الحمدللہ۔ بارش بہت ہوئی ہے راتی، ہر طرف چھت گلے نیں، چیک کر لو تسی۔ آہ دیکھ لو، ایہہ چھت گلا ہویا، ہر طرف چھت گلے ہوئے نیں۔ تے ہن فیر دوبارہ جیہڑا ہے نا، موسم خوشگوار ہونے دی علامت ہے وا۔ تے میں کیوں نہ تہاڈے نال جیہڑا شیئر کیتا جاوے جہلم سٹی دا ویدر۔ الحمدللہ، اللہ پاک نے کرم کیتا، بہترین موسم ہو گیا۔ کبوتر میرے وی جگمگ ہوئے نیں میرے کول جے بالکل صحیح ہے۔ واہ، ماشاءاللہ، کیا موسم ہو گیا، خوبصورت موسم ہو گیا، بیوٹیفل۔ تے ہن تسی مینوں سارے دسو وی میں اپنے چوچے دا کے کراں؟ چوچا تے میرا ہو گیا وڈا، ایہہ تکو، چوچا میرا ہو گیا وڈا۔ ہن ایہنوں میں کھول دیاں تھوڑا جیہا۔ اوئے، چل۔ صحیح پچھو تے ایہنوں ذبح کرانے دا دل نہیں کردا میرا۔ میرا دل کردا ہے کہ جیہڑا نا بس ایہنوں اج میں اپنے کول ہی رکھاں۔ دل ہے نا، دل، محبت، اس نوں کہندے نیں محبت۔ محبت ایہدے نال مینوں اتنی ہو گئی، یقین مان لو کہ میرا دل کردا کہ میں اس نوں اجے ذبح نہ کراواں۔ تے باقی جو رب دی مرضی۔ باقی انشاءاللہ تعالیٰ ویڈیو نال جڑے رہو۔ میں مساں ہی اٹھیا جے، اجے منہ دھوتا تے میں اوپر آ گیا کہ مینوں پتہ لگا بارش بہت ہوئی ہے، تے میں کیوں نہ ویڈیو دا آغاز کراں سنگیاں بیلیاں نال، بھین بھراواں نال ذرا گل بات تھوڑی جیہی کر لاں۔ تے ایویں دل کر رہیا سی صبح صبح اج۔ تے تسی دیکھیا ہونا باہر سارا سناٹا ہویا، عوام ستی ہے، اجے ہے وی سنڈے ہے، پر ماموں پاکستانی جاگیا صرف تہاڈی محبت واسطے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن میں تھلے چلنا، چل کے بچیاں نوں فیڈر رکھ کے آیا تھلے، دودھ پا کے دینا ہے۔ تے اس توں بعد فیر تہانوں کنٹینیو جاری رکھنے آں۔ تسی ویڈیو دے نال جڑے رہو۔ ایہہ تکو، چوچے نوں چھوڑیا نا تے کبوتر آ گئے نیں اوہدی جگہ تے کہ وی ایہہ ہن ایہدے وچ کوئی تکن گے کوئی دانا شانا بھلا تے کوئی نہیں پیا، وی جے کوئی دانا ہے نا تے اسی چھکیے۔ ٹھیک ہے مترو، لو you ہو گیا۔ تے آؤ اسی نال ہی چلنے آں تھلے۔ ہے تے نھیرا ہوسی تھوڑا، پر کوئی نہیں، مینج کر لیو تسی تھوڑا جیہا۔ ماموں پاکستانی نوں کی ہو سکدا ہے۔ ایہہ دیکھو نا، ایہہ باجرا میں طوطے دا نواں لے آیا، دیکھیا؟ ایہہ باجرا میں نواں لے آیا بھر کے۔ فیر میرا دل ہی نہیں کردا پیا مٹھو نوں الوداع کہنے دا، اوہ چوچے نوں سچی۔ تک تھلے سارا نھیرا ہویا، ستی ہے ساری عوام ساڈے گھر وی۔ تک نھیرا، بتیاں شتیاں بند نیں ساریاں۔ صرف ماموں پاکستانی جاگیا تہاڈے واسطے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ کے کہندے نیں، ایہہ گل ہے۔ نہیں، بہت نھیرا ہی نھیرا، نھیرا ہی نھیرا، نھیرا ہی نھیرا۔ ماموں پاکستانی، ایہہ کی کر رہے ہیں؟ اے لو فیر سنگیو، روشنی روشنی ہو گئی جی، باقی ٹھیک ہے۔ میں دودھ شودھ دے لاں تے فیر اللہ خیر کیتی تہاڈے نال کنٹینیو جاری رکھنے آں ان شاء اللہ تعالیٰ، کیونکہ بچے جیہڑے نا باہر آ گئے نا تے رولا ہو جانا۔ 2 hours later. لو میرے سنگیو تے بیلیو، اے چیک کرو بٹ صاحب کے لے آئے جے۔ بٹ صاحب جیہڑے نا تہانوں دسیا ہر ٹائم کھانے وچ خوش رہندے۔ کیوں بٹ صاحب؟ ایہہ کیوں؟ بٹ صاحب آہندے چل ماردے رہو۔ ایدھر سیویاں جے، ایدھر کالے چنے۔ اشتہاری۔ واہ مترو، کیا مزہ۔ دو سیویاں نال گرما گرم چنے۔ آئے ہاں۔ ایہناں the competition اپنا ہی ہے۔ موسم دیکھو باہر دھپ۔ اوئے ہوئے ہوئے۔ موسم اتنا ظالم بابا جی، دھپ چڑھی اے سگوں۔ تے جیہڑا جنا بہت پیارا ویدر ہو گیا، اتنی بارش ہوئی ہے، اتنی بارش ہوئی ہے اج، اتنی بارش ہوئی ہے تے پتہ چلو موسم کھل گیا جے، فیر دھپ چڑھ آئی ہے۔ بٹ صاحب، ایہی گل ہے؟ یار، سردی بڑی، بارش ہوئی ہے۔ تے ہن؟ فیر دھپ چڑھی ہے۔ پر موسم کیسا، پکھیاں دا ہوا؟ موسم ٹھیک ہو گیا، ہوا ٹھنڈی ہو گئی۔ ہوا ٹھنڈی ہو گئی ہے۔ تے ایہہ ساڈے یار سجن بیلی بیٹھے جے، چل مار رہے، سیویاں کھا رہے، چنے کھا رہے، انجوائمنٹ کر رہے بابا جی۔ رونقاں لگیاں نیں فیضان جیولرز تے۔ تے جیہڑی سب توں مین پوائنٹ چیز ہے، اج جیہڑا ڈنر اور لنچ جیہڑا دیہاڑی کرنا نا، اوہ بابا جی سرپرائز ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، لنچ سرپرائز ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایہہ تہانوں دن نوں دساں گے سرپرائز کی ہے، لنچ دا کی چکر ہے، وچلی گیم۔ تے بعد چ تہانوں نال نال پتہ لگدا رہے گا۔ بس تہانوں ایہہ دسیا کہ اج دا جیہڑا لنچ آ رہیا نا، اوہ سرپرائز ہے۔ کیوں بٹ جی؟ ایہہ گل صحیح ہے۔ تے ہن فی الحال فیر اسی ایہہ تھوڑا چل کر رہے ہاں، انجوائمنٹ۔ دسیو کمنٹ کر کے کینوں کینوں پسند آ چنے اور سیویاں۔ لو you ہو گیا، ویڈیو دے نال جڑے رہو تو مزہ آئے گا۔ A few moments later. اوہ، کرنٹ لگ گئے پتر آ ذرا۔ آوازاں آئیاں جے، آوازاں آئیاں جے جناب۔ ہن پچھیا سی جناب، ایہہ کیویں کردے ہو؟ ایہہ تکو۔ بڑی مزے دی آ۔ اوہ کدھر گئی ہے؟ ہیں؟ نسو، نسو، نیچے، جتھے مستر جا۔ اوپر آ جائے کولو۔ او بہوے تے تاں نا۔ پیر تے آ جاؤ۔ بھج جائے گی اوہ۔ گئی کدھر ہے یار؟ ہور مکھیاں نس گئیاں۔ لو جی، اتنی دہشت ہے ایہدی کہ مکھیاں ایہنوں دیکھ کے نا غائب ہو گئیاں۔ دوستو، لے آئی ہے نویں پروڈکٹ اوساکا دی، مکھیاں مارنے واسطے۔ اوپر جیہڑی لاؤ گے نا، اوتھے تے جا کے مکھیاں بہون گیاں تے بہون گیاں نا۔ ایہہ بھائی جی، جتھے چیڑی چھکا کھیڈدے ہو نا، جیہنوں چیڑی چھکا کھیڈنے جاچ ہے نا، اوہ مکھیاں مار سکدا ہے۔ میں نا جی، کیا بات ہے، مکھی نوں انج کرنٹ پیندی ہے۔ ایہہ تک کڑک دی آواز آئی جے نا دوستو۔ مر گئی ہے۔ اوئے ہوئے ہوئے، تکو دی آتما رل گئی ہے ایہدی۔ بڑی اچھی پروڈکٹ ہے، رزلٹ تہانوں دکھا چھڑیا، مکھی دا ککھ وی نہیں رہندا بابا جی۔ ایہہ لیوو تے سرکار مکھیاں دا خاتمہ کر دیو۔ ساڈی دکان چ مکھیاں ہی مکھیاں ہوندیاں سن، ہن مکھی نظر ہی نہیں پئی آندی۔ ویڈیو پسند آئے تے ہوراں نوں وی زیادہ توں زیادہ شیئر کرو کہ بھئی اس پروڈکٹ توں فائدہ چکو۔ تے میں مکھی نوں بڑے شکاری دے نال لوڑ رہیا، میں مکھی لبھدی نہیں پئی ہن۔ تے باقی لو you ہو گیا۔ 1 hour later. ہتھاں تے لگ گیا پیاز، بڑا ظالم بٹ صاحب کٹ رہے نیں پیاز۔ ایہہ نہ سمجھو کہ ماموں پاکستانی رو رہیا ہے، تے کیونکہ ماموں پاکستانی نوں پیاز بڑا ڈاہڈا لگدا ہے، پر کی ہو سکدا، پکھا چلدا ہے پیا تے سدھی اکھاں وچ ہوا پیندی پئی ہے بابا جی۔ تے ایہہ چیک کرو تسی، اج ماشاءاللہ بٹ صاحب لے کے آئے نیں چکن قورمہ۔ ہائے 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 ہائے، خوشبو اتنی ہے کہ پتہ لگدا ہن ہی دیگ کھلی ہے، قسم لے لو۔ مزہ آ گیا تے ایہنوں ڈش آؤٹ کرنے آں۔ پر اکھاں وچ جیہڑا نا پیاز بہت ڈاہڈے لگ رہے نیں۔ اوئے ہوئے۔ سارا کٹ دیا۔ اے کٹ تے ضائع جانی نہیں تے۔ لو جی، دسترخوان لگ گیا۔ سب توں پہلاں اسی پاواں گے پٹ۔ تہانوں پتہ ہے پٹ جیہڑی ہے ساڈی کمزوری ہے۔ پورا کٹ دے۔ کٹ دینا۔ لو جی سرکار، لک تے بڑی پیاری ہے۔ تے باقی انشاءاللہ میں ہن کھانا واں، کھا کے تہانوں دسنا واں کیسا پکیا ہے۔ تے نال گرما گرم تندور دیاں روٹیاں، ہائے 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 ہائے۔ کدے کدے منہ چ پانی آیا، سچی سچی دسیو مینوں ذرا۔ فیر نہ آکھیو ماموں پاکستانی دسیا نہیں سانوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ایہہ پہلی بائٹ بنائی ہے، نال اوہدے اپر ایہہ تکو پیازاں دی بارش کیتی تے بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، اوئے۔ بابا جی، چس آ گئی، مزہ آ گیا۔ بہت ٹیسٹی ہے ماشاءاللہ۔ بٹ صاحب، تہاڈا thank you. But صاحب نوں زیادہ مرچاں لگ گئیاں نیں اس ٹائم۔ ہاں، بٹ صاحب تک روندے نیں پئے۔ اتھ دکھاؤ جی۔ اوئے ہوئے۔ باقی ویڈیو دے نال روٹی شوٹی کھا لئیے تے فیر تہانوں اینڈ تے ملاقات کرنے آں۔ لو you ہو گیا۔ لو ہاں سنگیو، ایہہ تک لو برتن پئے جے، کھا کھو کے اوہ شاپر جھڑیاں پئیاں جے۔ کھا کھو کے اسی ہو گئے جے فارغ، الحمدللہ بہت مزہ آیا۔ تے پسینہ تک لو، ایہہ اکھاں چ آنسو تک لو، ایہہ پیاز جیہڑا کٹیا نا، اوہنے تباہی چک چھڈی ہے۔ بھرپور ماشاءاللہ بہت مزہ آیا الحمدللہ۔ روٹی شوٹی کھا بیٹھے آں، اللہ پاک دا شکر ہے، احسان ہے مالک دا۔ تے امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے لائک کرو، دوستاں فرینڈاں نال ضرور شیئر کرو۔ اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you. بیلیو مترو، تے انشاءاللہ ملنے آں تہانوں بعد وچ۔ اے یاسر پان ساڈے کولر جیہا چک کے تک لو، ایتھے ہی رکھ چھوڑیا۔